والعاقبة للمتقين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وبناته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف سارے احباب مل کے پڑھ لو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین. بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر. بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر. نال مہی دے جو گزریا زمانہ یاد کر. نال مہی دے جو گزریا زمانہ یاد کر. اے پردے سے پنچے اٹھے ویسی خالی پنجرا رہ جاسی. اے پردے سے پنچھی اٹھے ویسی خالی پنجرا رہ جاسی. عارضی در چھوڑ دے اصلی ٹھکانہ یاد کر. عارضی در چھوڑ دے اصلی ٹھکانہ یاد کر. اور حافظ تو جانے سرکار دا دیدار ہوگا. حافظ
صلاۃ و بعد محترم دوستو بزرگو مسلمان بھائیو تواڈے سامنے قرآن پاک دی آیات کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ آج دی اس بابرکت محفل پاک دے اندر فکر آخرت دے حوالے دے نال چند گزارشات عرض کراں گا۔ دعا کرو خالق کائنات عز و جل حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور خالق کائنات عز و جل حق سچ سن کے سانو سار میں اس تے عمل کرن دی اور استقامت رکھن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ العلی العظیم۔ میرے دوستو، جس طرح کہ تسی جان دے ہو کہ اج دی اے محفل پاک بسلسلہ ایصال ثواب ڈاکٹر زاہد اعجاز قادری صاحب انہاں دی والدہ دے واسطے انعقاد پذیر ہے۔ میں دعا کردا یا اللہ کریم عز و جل انہاں دی والدہ دی بے حساب بخشش و مغفرت فرما، قبر دی منازل نو آسان فرما، روز قیامت نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شفاعت کبری عطا فرما، اور ساڈے جننے بھی دنیا تو جا چکے نے ساریاں دی بے حساب بخشش و مغفرت فرما۔ پیارے محترم بھائیو، محبوب کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نو اللہ پاک نے جڑے احکامات عطا کیتے نے، اگر قرآن پاک دے اندر غور کیتا جائے تے قرآن پاک دا اگر 7 حصے کرو تے ایک حصہ کم و بیش ایک حصہ قرآن پاک دا ایسا نظر آئے گا کہ جس دے اندر اللہ پاک نے بندیاں نو اپنے عذاب تو ڈرایا اور فکر آخرت دی ترغیب دلائی اور قبر دے متعلقہ چیزاں دسیاں اور پچھلے عذابات دے بارے دسیا اور آئندہ مراحل دے حوالے دے نال اللہ پاک نے کلام فرمایا۔ حضرات تسی اندازہ لگاؤ، جدو ابتدا کیتی جاندی گے کسی دے قریب بندہ جاندہ ہے، جدو گفتگو بندہ شروع کردہ ہے، گفتگو دے شروع تے بندہ نرمی دا پہلو رکھدہ ہے، لیکن حضرات تسی حیران رہ جاؤ گے اگر توجہ جناب پہلے کسی دی نہیں گئی کہ ہم ذرا توجہ کرو گے تو حیران رہ جاؤ گے۔ دیکھو محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے جدو تبلیغ دی ابتدا کیتی ہے، محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ لوگوں کو جا کے اللہ پاک دی طرف بلا رہے ہیں، اللہ پاک دے ایمان دی دعوت دے رہے ہیں، اور شروع سے ہی اللہ پاک اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرما لیا، جناب پہلیاں جڑیاں وحیاں اتریاں نے انہاں وچوں ایک بھی وحی ہے، اللہ پاک نے ارشاد فرمایا اے میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم وانذر عشیرتک الاقربین، اپنے جڑے قریبی نے انہاں نوں اکٹھے کرو۔ محبوب کریم صلی اللہ علیہ وسلم اپنے قریبیاں نوں اکٹھے کیتا اور اکٹھے کر کے اللہ پاک دے بارے ڈرن دے حوالے دے نال تبلیغ ارشاد فرمائی، یعنی کہ ابتدائی تبلیغ محبوب کریم صلی اللہ علیہ وسلم اپنے رشتہ دار قریبی احباب آپ نے جمع کیتے، حتیٰ کہ ابو لہب بھی دے اندر ہی موجود سی، حتیٰ کہ دیگر رشتہ دار بھی اسی مجمع دے اندر موجود سی۔ محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے اللہ پاک دے فرمان دے مطابق لوکاں نوں اللہ تو ڈرن دی ترغیب ارشاد فرمائی، تے اودوں بھی جناب ابو لہب نعرے ماردا اٹھ کے تے پرے نوں نکل گیا اور لوکاں نوں بہکان دی کوشش کیتی۔ اے جویں اج ساڈے لوکاں نے کم پڑھیا نے کہندے مولویاں نے کام ڈران دا، اے جی ڈران والیاں گلاں کردے نے، اداں کردے نے، یہ کردے نے، وہ کردے نے، حالانکہ میں تواڈے سامنے سیدھا جہا تجزیہ رکھیا کہ قرآن پاک دا مطالعہ کرو۔ ویسے تے جناب ہر بندہ موبائل لے پھردا، ترجمے والے قرآن جناب موجود نے، قرآن پاک دا مطالعہ کرو، ترجمے دا مطالعہ کرو تے جناب قرآن پاک دا کم و بیش 7واں حصہ نظر آئے گا جدی اندر اللہ پاک نے فکر آخرت دی ترغیب ارشاد فرمائی اور یہ چیزاں دسیاں۔ حضرات آیت کریمہ جڑی میں خطبے دے اندر پڑھیے ادا شان نزول کی سی۔ ابو جہل بے ایمان، محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ابو جہل نو جدو دعوت دیتی نا اسلام دی کہ اسلام دی طرف آ جا، اگیوں کہن لگا جی میں نہیں اسلام قبول کردا، تسی میرا کی کر لو گے؟
اگر میں اسلام قبول نہیں کرتا تسی میرا کی کر لو گے تے میرا کی بنے گا اگر میں اسلام قبول نہیں کرتا؟ محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے دسیا ہمیشہ ہمیشہ واسطے دوزخ دا بالن بنے گا، لہذا بندے دا پت بن کے ادھر آ جا کہندا تسی تے تہاڈی دوزخ جیڑی چیزاں تسی لے پھردے میرا کچھ نہیں بگاڑ سکدیاں۔ استغفر اللہ، کہندا کچھ نہیں بگاڑ سکدیاں۔ حضرات آیات کریمہ اتریاں، حضرات توجہ کرو، اللہ رب کائنات نے آیات کریمہ نازل کیتیاں نے۔ اللہ رب کائنات نے ارشاد فرمایا اے میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم، اے ابو جہل بے ایمان تواڈے سامنے آ کے آخرت دے بارے مذاق پیا اڑاندا اے، قبر دے عذاب دے بارے مذاق پیا اڑاندا اے، آخرت دے معاملات جہنم دے بارے دوزخ دے بارے مذاق پیا اڑاندا اے۔ اے میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم، تسی انہوں میرا پیغام دے دیو کہ اے ابو جہل تینوں اپنے حوالے دے نال اتنا مطمئن کون دے ضرورت نہیں، کیونکہ اللہ پاک رائے فیصلہ اولا لکا فاولا ثم اولا لکا فاولا، تیرے واسطے خرابی ہوئے پھر تیرے واسطے خرابی ہوئے، تیسری مرتبہ بھی تیرے واسطے خرابی ہوئے، چوتھی مرتبہ بھی تیرے واسطے خرابی ہوئے۔ اے ابو جہل بے ایمان، کیا تو اے سمجھدا ہے کہ بندہ دنیا چے آ گیا جی میں آ گیا میں مر کے چلا جانا ہے، اگلا کوئی جگان نہیں، کوئی حساب نہیں دینا پینا، کوئی قبر دا حساب نہیں دینا پینا، کوئی آخرت دا حساب نہیں دینا پینا، کوئی جا کے جہنم یا جنت دے بارے کوئی تصور نہیں رہنا۔ اللہ پاک نے ارشاد فرمایا انہوں دس لے اپنیاں چیزاں دور کر لے، اے غلط سوچاں اپنیاں دور کر لے، تیرے واسطے ایتھے بھی خرابی ہے، قبر دے اندر بھی خرابی ہے، پھر تیسری خرابی میدان محشر دے اندر ہے، تے چوتھی خرابی دوزخ دے اندر موجود ہے۔ تائیوں کر کے فرمایا، پہلے فرمایا ایتھے خرابی اولا لکا فاولا، ایتھے خرابی، پھر دوسری خرابی، پھر تیسری خرابی، پھر چوتھی خرابی۔ جناب اللہ پاک نے نالے سانوی دس رتائی، اے لوگو جڑے سمجھ رہے ہو کہ دنیا چاہ گئے ہو، ان جناب اگے سانو کچھ کرن دے لوڑ نہیں، فکر آخرت دے لوڑ نہیں۔ اللہ پاک نے پہلے ہی دس چھڑیا ہے لوگو تسی میرے کول ہی آنا ہے، میری بارگاہ دے اندر ہی آنا ہے، تسی قبر دے اندر آنا ہے، تسی حشر دے اندر آنا ہے، پھر تسی دوزخ دے اندر جاؤ گے اگر میرے احکامات نہیں منو گے۔ اللہ پاک نے پہلے سانو دس چھڑیا ہے کہ اے انسان تو اے سمجھدا ہے یوکرا کا صدا تینوں ایتھے ہی چھڑ لیتا جائے گا، تیرے بارے کوئی پوچھیا نہیں جائے گا، تیرے اعمال دے بارے سوال نہیں کیتا جائے گا۔ اللہ پاک نے ارشاد فرمایا یہ اپنیاں چیزاں اپنے تصورات دور کر لو۔ حضرات سانوں بھی چاہیے اگر ساڈی زندگی صحیح طریقے دے نال نہیں گزر رہی، اسی اپنی زندگی دے تے غور کریے، ساڈا اٹھنا بیٹھنا کس طریقے دے نال ہے، ساڈا چلنا پھرنا کس طریقے دے نال ہے، ساڈے دلاں دے اندر فکر آخرت موجود ہے کہ نہیں، سانوں انہاں چیزاں دی طرف غور کرنا چاہیے۔ اس دم داتوں کی دیوار کرے، اس دم داتوں کی دیوار کرے، تو دم آیا نہ آیا، دم آیا نہ آیا، اے میری کرے نہ نوکر چاکر میری، یہ جائیداداں میریاں نے، یہ مال و دولت میرا ہے، یہ سارا کچھ ایتھے ہی رہ جانا ہے، سارا کچھ ایتھے ہی رہ کے خالی ہاتھ قبر دے اندر جاوے گا۔ اے میری کرے نہ کسے پایا نہ پایا، وہ
چک کے لے کے جائے گی جدی خاطر حرام حلال دی پرواہ نہ کیتی وہی اولاد جناب بندیاں نو موڈے دے اوتے لے کے جائے گی جدی خاطر نمازاں نہیں پڑھیاں جدی خاطر رب دیاں نافرمانیاں کیتیاں وہی او بیلی چک کے تینوں قبر ول لے کے جان گے جنہاں دی خاطر تو آخرت دا فکر نہ کیتا حتیٰ کہ اینا کے ودیا کہ منکرین ختم نبوت دے نال بھی تو یاریاں لگائیاں تو انہاں دے نال بیٹھیاں اٹھیاں جدو مولویاں سمجھ آیا مولویاں دا مذاق اڑایا جدو مولویاں سمجھ آیا اگے آکھیا مولویاں نو تے کم ہی لڑائی فساد آئی جناب سارے دوستی اس وقت نو چک کے لے کے جان گے آپ پیچھے رہ جان گے چک موٹیاں تی لے زندگی گزرتی سی کیس انداز دے اندر آقا کریم دی زندگی گزرتی سی اے امام ترمذی رحمت اللہ کی تعالی دی جناب شمائل ترمذی موجود ہے میری آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دی زندگی کس طرح گزرتی سی حضرت عبداللہ بن شخیر بیان کرتے نے قالا اتیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہو یصلی ولجوفہ عزیز کعزیز المرجل من البکائی آپ کہنے میں محبوب کریم صلی اللہ علیہ وسلم اپنی بارگاہ دے اندر آیا ہوا کہ جا کے ملاقات کر کے آوا آپ دا حال احوال پوچھ کے آوا سونے دا دیدار کر کے آیا سونے دا دیدار کر کے آوا کہنے میں جدو محبوب کریم آپ دی بارگاہ دے اندر گیا محبوب کریم نماز پڑھ رہے میں حیران رہ گیا دوران نماز آقا کریم روندے جا رہے نے خوف خدا دی وجہ تو آپ دے سینے دے اندروں اس طرح دیا آوازاں آ رہی نے جویں ہانڈی ابل دیے جویں گاندی جوش مار دیے اس انداز دیا آوازاں آ رہی نے حضرات دیکھو میرے آقا کریم کتنا فکر آخرت فرماؤنے اس کو اگلی روایت اندر آ جاؤ اے جناب حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دینے کہنے میں محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے بارگاہ چاہیا آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نے میں میرے ارشاد فرمایا اے عبداللہ بن مسعود میں جانا قرآن کو میرے سامنے پڑھا جمیں تیرے کولو قرآن دی تلاوت سماعت کرنا چاہنا حضرت عبداللہ بن مسعود کہنے نے میں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے ایک قرآن تے تواڈے اتے نازل ہویا ہے میں کس طرح تواڈے سامنے پڑھ سکنا آقا کریم نے ارشاد فرمایا انی احب ان اسمعہ من غیری فرمایا میری ایک تمنا ہے میرا دل چاہتا ہے کہ آج میں قرآن تیرے کولوں سنا نعرہ تکبیر نعرہ
مصطفیٰ سب سے آخری نبی، احمد مجتبیٰ سب سے آخری نبی۔ حضرات سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کرتے ہیں، میں آقا کریم کے سامنے سورۃ نساء شروع کی تھی۔ سورۃ نساء میں پڑھنا جانا، آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نے چہرہ مبارک جھکایا ہوا ہے، چہرہ مبارک جھکا کے میرے کولوں سورۃ نساء سنتے جاندے نے، حتیٰ کہ کہندے آیت کریمہ تے میں پہنچیا، یہ آیت کریمہ میں پڑھی، اللہ رب کائنات ارشاد فرماندا ہے وَجِئْنَا بِكَ عَلَىٰ آقا کریم آپ دے بارے اللہ نے ارشاد فرمایا ہے، اے محبوب کریم تسی تیاری پکڑو، تسی انہاں سارے لوکاں دے گواہ بن کے آؤ گے۔ یہ میرے محبوب کریم نے جدو آیت کریمہ سنی ہے تے آپ دی آنکھاں چوں آنسو جاری ہو گئے، آپ رونا شروع ہو گئے۔ حضرات رون دی تے گل ہی کوئی نہیں سی، تے آقا کریم تالوں رو رہے نے، علماء ارشاد فرماندے نے یہ دی وجہ یہ سی کہ اللہ نے جو فرمایا ہے اے محبوب تسی گواہیاں دو گے، تسی انہاں لوکاں دے اوتے گواہ بن کے آؤ گے۔ تے آقا کریم نے جدوں آیت کریمہ سنی تے آقا کریم دے قلب اقدس دے اندر اپنی امت کا خیال آ گیا کہ اللہ پاک نے مینوں آکھیا ہے اے محبوب تسی آگے گواہیاں دو گے۔ محبوب کریم دے دل دے اندر خیال آیا کہ اللہ پاک نے مینوں گواہ بنایا اپنے لوگاں دا، پچھلیاں امتاں دا، تے میری امت گناہ ہی بڑے کر دیئے، روز قیامت میں انہاں دے گناہاں دیاں گواہیاں کیویں دواں گا؟ اے میری امت جڑے گناہ کر دیئے، اللہ تے مینوں فرما دیتا کہ اے محبوب تو انہاں تے گواہ بن کے آنا ہے قیامت والے دن۔ تے آپ دے دل دے اندر خیال آیا میری امت دن رات گناہ کر دیئے تے میں انہاں دی گواہیاں کیویں دواں گا اتھے کھڑ کے۔ حضرات تسی اندازہ لگاؤ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ اس بنا تے آپ پریشان ہو گئے کہ میری امت کی پہ کر دیئے۔ تے قیامت والے دن ایک ایک بندے دا جدوں حساب ہونا، محبوب کریم نے اتھے ہی کھڑے ہونا گواہی دین واسطے۔ تے جے محبوب کریم نے اتھے کہہ چھڑیا کہ یا اللہ کریم عز و جل اے بندہ یہ ساڑھے طریقے تے نہیں سی چلدا پھر کی بنے گا؟ 19واں سپارے دا پہلا رکوع تسی دیکھو نا، 19ویں سپارے دا پہلا رکوع اتھے اللہ پاک نے ایک آیت کریمہ ارشاد فرمایا وقال رسول یا ربی انا قوم اتخذوا ھذا القرآن مہجورا، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم روز قیامت ایک کہن گے اللہ دے سامنے یا اللہ اے میری قوم ہوئے جنہ قرآن چھڑ دیتا۔ جناب کی بنے گا جی آقا کریم ہی جنہ ساڑی شفاعت کروانی ہے وہی ساڑے خلاف جناب چیزاں بیان کرن تے آگے پھر کی بنے گا؟ اے میں آیت 19ویں سپارے دی تواڈے سامنے پڑھ دیتی ہے۔ تے جناب آج جڑے منکرین ختم نبوت نے تے جڑے انہاں دے کول بیندے نے، جڑے انہاں نال یاریاں لیندے نے، جڑے انہاں نال ہر شے اپنی سانجھی کر کے بیٹھے ہوئے نے، تے جے رسول اللہ نے اتھے کھڑے ہو کے فرما دیتا کہہ دیتا کہ یا اللہ اے ختم نبوت دا غدار سی، اے میرے ختم نبوت دے غداراں نال بیندا اٹھدا سی، تے جناب سوچو صحیح اس وقت ساڈا کی بنے گا؟ اس وقت شفاعت کدے کول لواں گے؟ قربان جائیے جناب سیدی اعلیٰ حضرت آپ نے تائیوں کر کے سانوں گل سمجھائیے، فرما دے کہ آج انہیں کی بنایا، آج مدد گئے ان سے، آج
आखिरी एक दो गल्लां अर्ज़ करांगा। देखो साडे असलाफ उन्हां दे दिलां दे अंदर किस तरह दा खौफे खुदा हुंदा सी। हज़रत सईदना इमाम आज़म अबू हनीफा रहमतुल्लाह तआला अलैह, कौन नहीं जानदा आपनों, जनाब कि जनाजा पढ़ने वास्ते लोग इकट्ठे हुए किसी जगह ते धुप काफ़ी सी, एक मकान उत्थे मौजूद सी ते मकान दे साए दे तहत साए दे थल्ले ना लोग उत्थे ही जमा हो जान ते हज़रत इमाम आज़म अबू हनीफा रहमतुल्लाह तआला अलैह आप धुप्पे ही खड़े, फुल धुप। लोकां क्या हुजूर इन्नी धुप है, शदीद धुप है, छां दे अंदर आ जाओ तुसी। आपने फिर मैं नहीं आना। लोगों ने बार बार इसरार किया, हुजूर आओ तो सही, इन्नी धुप है, फिर मैं नहीं आना। यह गल सुनो बंदा हैरान रह जाता आप दा तकवा कैसा सी। जो लोगों ने ज़्यादा इसरार किया हुजूर खैर तो है, फरमाया वजह यह वे कि यह जिहड़ा मकान है ना, जिहड़ी छां दे थल्ले तुसी खड़े हो, यह मकान नाल वाला जिहड़ा बंदा इहदा मकान दा मालिक है, इन्हें मेरे कोलों कर्जा लिया होया है। तो जो कर्जा लिया हो ना, तो नबी पाक दी हदीस है कुल्लू करदिन जर्रा मनफिअतन फहुवा रिबा, हर कर्जा जिहदी वजह तो फायदा लभे वो सूद है। इमाम आज़म ने फरमाया कि देखो अगर मैं छां च खड़ा हो जावां, मालिक मकान बाहर निकल के तुहानू सारिਆਂ ਨੂੰ ते हटा सकदा, लेकिन चूंकि मेरे को इन्हें कर्जा लिया होया तो मैनू नहीं हटाएगा, मैनू नहीं हटाएगा, तो मैनू कर्जे की वजह तो नफा लभ सकता है, तो सूद का शुबा कायम होंदा है, और मैं तां करके मैं इधर आउंदा ही नहीं। यार देखो ना कैसी फिक्र आखिरत है। साडे अज सीधे सूद के कारोबार चलन दे ने। साडी अद्धी अवाम तो ज़्यादा अवाम नूं देखो जिहड़ी बैंकां नाल ताल्लुक रखदी है, जिन्हां ने अकाउंट खुलाए जनाब, सेविंग अकाउंट खुला के सूदी अकाउंट खुला के जनाब तुरी फिरदी है, टेंशन ही कोई नहीं। हालांकि सूद आ लैण वाला, देण वाला, लिखण वाला, गवाह बनने वाला, नबी पाक ने फरमाया सारिਆਂ दे उत्ते अल्लाह पाक दी लानत। और इसी तरह जनाब फिर देखो साड़ी अखलाकी गिरावट कैसी है और साड़ी असलाफ कैसे सी। हज़रत सैयदना इमाम इब्ने सीरीन रहमतुल्लाह तआला अलैह तफसीर रुहुल बयान च इमाम इस्माइल हक्की आपकी लिख रहे हैं कि जनाब आपने ना 40 पीपे 40 कनस्तर तैयार किए सी, देसी घे दे आपने बेचने सी। वो जनाब खादम आया, उन्हें देखा ना उन्हें 40 पीपिया चो एक पीपे च चूहा मरिया पिया सी, उन्हें चूहा कढ़ के बाहर सुट दिता। जो चूहा कढ़ के उन्हें बाहर सुट दिता तो अगले दिन आके उन्हें इमाम इब्ने सीरीन नूं दस्सिया कि इस तरह ना चूहा किसी पीपे चों निकलिया तो मैं उठ के मैं उन्हें बाहर सुट दिता। इमाम इब्ने सीरीन आप आए, फरमाया कि तैनूं याद है कि यह गल बड़ी तवज्जो वाली है, फरमाया कि तैनूं याद है कि इन्हां विचों केस पीपे दे विचों चूहा मरिया निकलिया। कहने लगा जी वो मैनूं ये तो नहीं हुण याद निकलिया, इन्हां चों किसे ची है। क्या बात है यार, तकवा देखो कैसा। इमाम इब्ने सीरीन ने फरमाया जो मैं पसंद नहीं करता कि मैनू ये पता चल जाए कि फलाने दे बर्तन दे विचों चूहा मरिया निकलिया तो मैं वो चीज़ खा लवां, तो मैं मुसलमानों वास्ते क्यों पसंद करा। आपने फरमाया सारे पीपे बहा दिओ। हुण लभदी है मिसाल सानू इदां दी, तो मुसलमान ही लुट्टन तुरे ने। जाओ जनाब जिन्ना जनाब ज़ाहर नेक आ रहा नज़र आ रहा बंदा होंदा उन्ना ही चूना ला रहा होंदा साडे बंदियां नूं। तो जाके जनाब मसीते भी खिदमत करनी, रखा के करनी है। ए देखो जी हाईसा ने 2 लाख रुपया मसीत की खिदमत की, तो पिछे जनाब वर्करां की तनख्वाह पूरी नहीं दे रहे, टाइम पर तनख्वाह नहीं मिल रही, मजदूरों के उत्ते जुल्म हो रहा, तो इधर आके जनाब नेकी बन रही है। इन्हां चीज़ों की तरफ भी असां तवज्जो करनी है, असां तवज्जो करनी है। और प्यारे मोहतरम भाईओ, फिक्र आखिरत वास्ते सब तो जिहड़ी लाजिम चीज़ है, पहली शर्त है अकीदा। पहली शर्त की है अकीदा। जिहड़ा अकीदा मजबूत होएगा उहदी फिक्र आखिरत मन्नी जाएगी, वगरना नहीं मन्नी जाएगी। और अकीदे दे अंदर मेन अकीदा अल्लाह पाक दी वहदानियत तो बाद नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खत्म नबूवत वाला अकीदा है। खत्म नबूवत दे अकीदे दे उत्ते जे साडा ईमान मजबूत होएगा और असी उन्हां नूं मुनकरीन ने जिहड़े खत्म नबूवत ने उन्हां नाल अगर दिल चों नफरत रखांगे तो फिर साडी फिक्र आखिरत भी कायम होएगी, वगरना ऐसी फिक्र आखिरत नहीं बल्कि झूठ है। असी सारे कबर च जाना। अज असी इत्थों नीयत लैके उठीए कि असी इंशाअल्लाह मुनकरीन खत्म नबूवत तो इंशाअल्लाह असी बाईकाट करांगे, इंशाअल्लाह असी नमाज़ां दी अदायगी करया करांगे, अपने मुसलमान भरा जिन्ने भी साडे हकूक ने अदायगी दे असी सारे अदा करया करांगे। जे एक बंदे दी भी अच्छी नीयत इत्थों हो गई ना तो इंशाअल्लाह इसाले सवाब इत्थों पहुँचना ज़ाहिर साहब दी वालदा नूं और ये हमेशा वास्ते सदका जारिया हो जाना। अल्लाह करीम अज़्ज़ व जल साडी हाज़रीन अपनी पाक बारगाह दे अंदर शरफ़ कबूलियत अता फरमाए।